جنت چ داخل آ جا جڑے تیرے نال محبت کردے نے انہاں نوں وی جنت وچ لے جا ابو بکر جنوں قیامت والے دن انج منادی نداواں دے کے سدے آکھے جنت وچ جا ہن تسی آپے دسو میں انہاں اگے کیویں لگ سکنا ابو بکر آکھن لگے اچھا پیارے علی جی مینوں منفرد شان ملی ہے تے تانوں وی تے منفرد شان ملی ہے نا کی شان فرمایا حنین دے موقع دے اوتے حضور دی بارگاہ دے اندر دودھ اور کھجوراں لیاندیاں گئیاں صحابہ دا دل چاہیا کہ اسی کھجوراں اور دودھ حاصل کریے لیکن نبی پاک نے فرمایا ھذا ہدیۃ من الطالب الغالب حضور نے فرمایا کہ اے اس طالب الغالب دی طرف آیا ہے یعنی جنت وچوں اللہ نے بھیجے ہے طالب الغالب اللہ نے بھیجے ہے طالب الغالب دی طرف آیا ہے یا رسول اللہ پھر عطا کرو نا فرمایا تانوں نہیں دینا کدے واسطے ہے فرمایا من الطالب الغالب الى علی ابن ابی طالب اے طالب الغالب دی طرف آیا تے علی ابن ابی طالب والا آیا اے صرف ابو طالب دے بیٹے واسطے پیارے علی اس نے نسا تے نہیں دیکھیا کسی ہور نو کھجور نصیب ہوئی ہو یا کسی ہور نو دودھ دا پیالہ مل گیا ہوئے پیارے علی اس والے نبی پاک نے تانوں ممتاز فضیلت عطا کیتی اس واسطے ہن میرا دل چاہتا ہے میں بھی تانوں فضیلت دیواں تسی ہن میرے پیچھے نہ ہو تسی اگے ہوو میں تواڈے پیچھے آواں گا اچھا گل کی ہے اندر داخل ہونا گل صرف انی اندر داخل ہونا مگر اے دے وچ بہت سارے راز نے صدیق اکبر اے جڑے صدیقی اخواندے پے نے انہاں نوں سبق دینا چاہتے ہیں اے جڑے علوی اخواندے نے حیدری اخواندے نے مرتضائی اخواندے نے انہاں نوں مولا علی درس دینا چاہتے ہیں اے ساڈیاں تے انیاں آپس وچ گہریاں محبتاں نے تو کیوں ایویں نفرت دے بیج بو رہا ہے اگر اسی محبتاں کرنے آ تے تو بھی ساڈے ول ویکھ کے محبتاں کریا کر حضرت جناب علی المرتضیٰ نو آکھن لگے تانوں ہدیہ ملیا اور کسے نو نہیں لہذا او دوجے شان تانوں ملی ہے اج بھی تہاڈی شان بہت ہے تسی اندر داخل ہو پیارے علی نے جدوں یہ گل سنی آکھن لگے ابو بکر او تسی ہو نا جنہاں دے بارے حضور نے فرمایا انت یا ابا بکر عینی و سمعی ابو بکر تو میری آنکھ بھی ہے تو میرے کن بھی ہے اور زمانے دے اندر کوئی صحابی بخاؤ جنہوں نبی پاک نے فرمایا ہوئے کہ فلاں میری آنکھ یا فلاں میری کان وہ صرف تسی ہو جنہوں نبی نے فرمایا کہ تو میری اکھاں بھی ہیں تو میرے کن بھی ہیں ایڈی فضیلت جنہوں نبی دے وے میں کون ہونا جڑا تو فضیلت نہ دے ماں اگے تسی لگو میں پیچھے داخل ہوا گا ابو بکر صدیق آکھن لگے نہیں جی مینوں نبی پاک نے اے فرمایا ہے میرے بارے تے پھر اے بھی تے نبی پاک نے تواڈے بارے فرمایا نا جدوں قیامت دا دن ہوے گا یجیء علی علی مرکب من مراکب قیامت دے دن سارے پیدل ٹردے ہون گے پر علی نبی نے فرمایا کہ تو جنتی سواری تے سوار ہو کے آوے گا اس ویلے پھر منادی ندا کر کے کہے گا اے محمد اسا تانوں دنیا وچ بہترین والد عطا کیتا تسی بہترین والد دے بیٹے اور دنیا دے اندر اسا تانوں بہترین بھائی عطا کیتا تسی ایک بہترین بھائی دے بھائی صدیق آکھن لگے پیارے علی او جڑے بہترین والد نے نا حضور تے
اس بہترین والد تو مراد حضرت جناب ابراہیم خلیل اللہ اور جڑا دنیا وچ حضور دا بہترین بھائی اس بھائی تو مراد علی نبی نے تینوں لے ہے اور قیامت والے دن اللہ تینوں نبی دا بھائی بنا کے جنتی سواریاں عطا کرے گا میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میں مرید ہاں علی دا میں مرید ہاں علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی میں مرید فرمایا مصطفیٰ نے فرمایا مصطفیٰ نے کوئی تو ساتھ آنکھیں فرمایا مصطفیٰ نے کوئی تو ساتھ آنکھیں میں ہاں برا علی دا میرا برا علی ہے میرے پیر دا سوالی میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے میں مرید ہاں علی دا میں مرید میرے پیر دا سوالی دنیا دا ہر ولی ہے میں مرید ہاں علی دا میرا پیشوا پیارے علی قیامت والے دن بھی اللہ تینوں محمد دا ویر بنا کے اٹھاوے گا تو محمد دے ویراں دے وچوں سب تو بہترین ویر دی حیثیت دے نال جنتی سواری تے سوار ہو کے آوے گا جنوں قیامت والے دن اللہ ایڈی شان عطا کرے میں تینوں کیوں نہ فضیلت دیواں جناب صدیق نے جدویں گل کی تھی پیارے علی نے صدیق ہاتھ چومیا ہاتھ چوم کے آکھن لگے صدیق جے قیامت والے دن مینوں جنتی سواریاں تے سوار کیتا جائے گا پھر سن نبی پاک نے فرمایا ہے کل قیامت والے دن اللہ خود صدیق نال سلام لوے گا اور کسی نال سلام نہ لوے گا اور جنت اور دوزخ دیاں چابیاں اللہ اپنے ہاتھ دے نال صدیق تیرے ہاتھ وچ تھما کے فرماوے گا حاضی مفاتیح الجنت و مفاتیح النار اللہ فرمائے گا صدیق اے جنت یا چابیاں بھی لے لے اے جہنم دیا چابیاں بھی لے لے تسی عرض کرو گے باری الہ انہا چابیاں نو میں کی کرنا ہے اللہ فرمائے گا ابعث من شیطا الى الجنت و ابعث من شیطا الى النار اللہ فرمائے گا صدیق جنت دیا چابیاں بھی تینوں دے چھڑیاں نے جہنم دیا چابیاں بھی تینوں دے چھڑیاں نے جنوں دل کر دی جنت داخل کر دا جا جنوں دل کر دی جہنم رسید کر دا جا ابو بکر فضیلت تواڈے تو علاوہ کینوں نصیب ہوئی ہے جنوں اللہ ایڈی فضیلت دے وے جنت تے جہنم دی چابیاں جنوں اللہ عطا فرما دے وے میں کون نہ علی جڑا تانوں اج فضیلت نہ دیواں لہذا میں پیچھے رہواں گا تسی اگے لگو گے ہن پیارے صدیق نے جدوں اے گل سنی آکھن لگے علی میں
حضور دے کول بیٹھیا سا تے حضور نے بار بار سجدے کیتے بار بار حضور نے سجدے کیتے پیارے علی آکھن لگے کیوں فرمایا کہ جدو حضور نے پہلا سجدہ کیتا میں بھی عرض کی تھی یا رسول اللہ ایک کیڑی نماز دا سجدہ ہے کیڑا وجوبی سجدہ ہے حضور نے فرمایا کہ اے ہونے میرے کو جبریل آئے نے آ کے آکھے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا ہے احب علی جان اے محمد میں عرشہ دا رب تیرے ویر علی دے نال محبت کرنا میں فسجد تو شکر میں سجدے دا شکرانے دا سجدہ ادا کیتا اللہ دا شکر ادا کیتا سجدہ کر کے اللہ تیرا شکر کہ تو میرے ویر علی دے نال محبت کرنا بس جدو میں پہلا سجدہ کیتا اس ویلے علی دے نال محبت دا پیغام آیا تھوڑی دیر گزری میں دوبارہ سجدہ کیتا اس ویلے جبریل آ کے عرض کیتی سونیا اللہ فرماتا ہے وَأَحَبُّ فاطمہ میں تیری بیٹی فاطمہ نال بھی پیار کرنا فاطمہ نو میں محبوبہ بنا لیا فسجدت شکرن میں دوبارہ شکرانے دا سجدہ ادا کیتا پھر تھوڑی دیر گزری تے میں پھر سجدہ کیتا اس ویلے پھر جبریل آئے سن انہوں نے آکیا کیسی اللہ فرما رہے وَأَحَبُّ حُسَيْنًا حَسَنًا وَحُسَيْنًا فَسَجَدْتُ شُكْرًا انہوں نے آکیا کہ پیارے محمد اللہ فرما رہے میں تواڈی جوڑی حسن نو محبوب بنا لیا حسین نو محبوب بنا لیا پیارے علی دنیا وچ مینوں کوئی ایسی شخصیت وکھاؤ جدی ذات نال بھی اللہ محبت کرے جیدی زوجہ نال بھی اللہ پیار کرے جیدے پترہ نال بھی اللہ پیار کرے کوئی ایسا میں خاندان وکھاؤ جنہوں اللہ ایڈی فضیلت دے وے ان اگے تے لگنا چاہیے دینا جناب علی آکھڑا کہ اچھا یہ میں نو فضیلت ملی ہے تے تو انو کوئی نہیں ملی پیاری علی قیامت دا دن ہوے گا سارے ایمان والیاں دا ایمان اللہ خود وزن کرے گا لیکن نبی پاک نے فرمایا لو وزن ایمان ابی بکر بے ایمان اہل الارض لرجح علیہم سارے لوگوں دا ایمان ایک پلڑے وچ رکھ دیتا جائے گا جدو میرے یار صدیق دا اکیلے دا ایمان رکھیا جائے گا ساری کائنات دے لوگوں دا ایمان دا پلڑا ہلکا ہو جائے گا صدیق دے ایمان والا پلڑا بھاری ہو جائے گا صدیق تواڈے ایمان دا پلڑا بھاری ہو جائے گا تواڈے ایمان دا پلڑا بھاری ہو جائے گا جدو تواڈے ایمان دا پلڑا بھاری ہو جائے گا اس ویلے لوکاں دی اکھاں کھلن گیاں میرا وجدان آندا ہے جڑے اج صدیق نو نہیں مندے پر روز قیامت جدو نام اعمال دے اندر ایمان رکھ کے تولیا جائے گا سارے لوکاں دی ایمان دے برابر حضرت جناب صدیق دا ایمان رکھیا جائے گا پھر بھی صدیق دے ایمان والا پلڑا بھاری آوے گا اس ویلے اسی جڑے مننے ہاں اسی پھر اوتھے بھی نعرے مارا گے جڑے اسی ایتھے نعرے مارنے ہاں اسی جڑے ایتھے گن گانے ہاں اوتھے بھی گن گاواں گے اسی آکھاں گے خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر صدیق اکبر خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر صدیق اکبر خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر صدیق اکبر خدا کا بندہ نبی کا دلبر میں جان کے منہ پیچھے کیتا ہے تاکہ تہاڈی آواز اونچی نکلے خدا کا بندہ نبی کا دلبر خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر صدیق
اکبر ہے مصطفیٰ کا ہم سفر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر صدیق اکبر پیارے صدیق جدوں قیامت والے دن لوکاں دا ایمان تولیا جائے گا تہاڈا ایمان سب تو وزنی اور بھاری ہوے گا جنوں اللہ اے نشان دے علی او دے تو اگے کیویں بڑھ سکدا ہے لہذا تسی اندر پہلے جاؤ گے میں بعد چ جاواں گا حضرت جناب علی المرتضیٰ نے جدوں یہ گل کی تھی جناب صدیق آکھن لگے پیارے علی اگر قیامت والے دن مینوں اتنی عزت دا تاج ملے گا پھر اے بھی سن لا کل قیامت والے دن ایک منادی ندا دے گا منادی ندا دے گا او علی اے تواڈیاں سواریاں حاضر نے تواڈی بیوی بھی سواری تے بیٹھے گی تسی بھی سواری دے اوتے تواڈے بچے بھی سواریاں تے بیٹھن گے نبی بھی شہید بھی صدیق بھی سارے حیران ہو کے آکھن گے اے کڑے لوگ نے جنہاں نوں اتنیاں فربا سواریاں مل گئیاں منادی ندا دے کے آکھے گا ھذا حبیب اللہ ھذا علی ابن ابی طالب اے محمد تاوی شیر مصطفیٰ تاوی شیر اے خدا تاوی شیر اے علی المرتضیٰ کل قیامت والے دن جنہ دیاں سواریاں دوتے لوگ کی رشک کردے نظر آون علی و تواڈا خاندان جنہوں اللہ اتنی عزت دے وے اتنا مقام دے وے میں کیویں اگے بڑھ سکنا ابو بکر پیچھے رہے گا علی تسی اگے داخل ہوو گے حضرت علی آکھن لگے پیارے صدیق جے مینوں اتنی شان ملے گی میں بھی جنت دے ایک دروازے وچوں داخل ہوواں گا جیڑا بندہ روزیاں نال پیار کرے گا انہوں باب ریان دے وچوں اندر جنت دے باب ریان وچوں بلایا جائے گا جنت دے 8 دروازے جیڑا بندہ حج نال محبت کردا ہوے گا انہوں حج والے اور جیڑا بندہ ذکر والے ذکر دے نال محبت کردا ہوے گا انہوں ذکر والے دروازے وچ اندر بلایا جائے گا صدیق 8 دروازے نے لوکاں نوں کیٹاگریز دے حوالے دے نال مختلف قسماں دے جویں لوگ کی محبت کرن گے اونج دے دروازے وچوں جنت وچ داخل کیتا جائے گا ابو بکر سارے نبی تے سارے نبیاں دیاں امتاں واسطے ایک قانون ہے ایک دروازے وچوں اندر بلایا جائے گا لیکن ایکو صدیق تیری ذات ہے جنوں ایک دروازے وچوں نہیں جنت دے 8 دروازیاں وچوں بلایا جائے گا جنہوں اللہ تعالیٰ جنت دے اندر 8 دروازے وچوں آواز مارے علیوں دے اگے کیویں لگ سکدا ہے علیوں دے تو اگے کیویں جا سکدا ہے جناب صدیق آکھن لگے علی میں مننا مینوں 8 دروازے وچوں بلایا جائے گا لیکن جنوں اللہ دے حبیب اور اللہ دے خلیل دے درمیان جنت وچ محل ملے نبی نے فرمایا بین قصری و قصر ابراہیم الخلیل قصر علی ابن ابی طالب نبی نے فرمایا ایک پاسے میرا قصر ہوے گا دوسرے پاسے جناب ابراہیم دا قصر ہوے گا ابراہیم اور اللہ دے حبیب دے درمیان علی تیرا محل ہوے گا علی تواڈی بھی بڑی شان ہے علی آکھن لگے پیارے صدیق تواڈی بہتی شان تواڈا بہتا مقام کیونکہ اللہ دے نبی نے فرمایا اللہ دے فرشتے ہر روز صدیق اکبر دی زیارت کر دے نے اور ایسا کوئی بھی بندہ نہیں ایسا کوئی بھی مومن نہیں جنہوں کروبی شیر روحانی فرشتے روزانہ زیارت کرن صرف صدیق تواڈی زیارت کی دی جاندی ہے لہذا تسی پہلے اندر جاؤ گے حضرت صدیق آکھن لگے پیارے
علی میں کنی کو شان رکھنا وا تسی تے او ہستی ہو جنہاں دے بارے اللہ دا قرآن جا بجا فرمانا پیا اللہ دا قرآن جنہاں دیاں گواہیاں دے وے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا جڑے چھپ کے بھی صدقہ کرن جڑے اعلانیہ طور تے بھی صدقہ کرن جڑے مسکیناں نال بھی پیار کرن یتیماں نال بھی پیار کرن جنہیں حق وچ آیت قرآن آوے علی تواڈی بہتی شان اور حضرت جناب علی آکھن لگے پیارے صدیق جے میرے حق وچ قرآن نازل ہویا تواڈے حق وچ بھی قرآن نازل ہویا واللذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون ایک اللہ خودیاں نے پئیاں او آندا تو افضل او آندے نے تو افضل او آندے نے تواڈی شان بوتی او آندے نے تواڈی شان بوتی او آندے نے تانوں نبی نے اے عزت دتی او آندے نے تانوں نبی نے اے عزت دتی او آندے نے تسی پہلے اندر داخل ہو او آندے نے تسی پہلے اندر داخل ہو اے جدوں طویل مکالمہ خلاق کائنات نے سنیا جبریل نے فرمایا جبریل جا میرے نبی دی بارگاہ دے اندر جا کے عرض کر سونیا سارے فرشتے تسبیح و تحلیل چھوڑ کے تیرے تم غلاماں دیاں گلاں باتاں سن دینے پہ تیرے غلامہ دی محبت ویخ دینے پہ تمہاں دی محبت تمہاں دا سلسلہ کلام محبت دراز ہو گئی ہے سونیا اینا تمہاں دی درمیان ہن تسی فیصلہ کرو جبریل نے آگے نبی نو دسیا میرے نبی اپنے حجرے بھی چبا رہا ہے تمہیں ایک دوجے دے نال ایک مٹھیاں مٹھیاں گلاں بے کر دینے میرے نبی تشریف لے آئے نبی جدو تشریف لے آئے میرے نبی نے فقبل النبی صلی اللہ علیہ وسلم کل باغت منہما نبی نے صدیق دا بھی بوسا لیا نبی نے علی دا بھی بوسا لیا دونوں چم کے میرے نبی نے فرمایا وحق من نفس محمد بیادہی میرے آقا نے فرمایا من اس رب دے حق ہون دی قسم جیدے قبضہ قدرت وچ میری جانے او میرے غلاموں صدیق تو آنا علی دی بڑی شان ہے علی تو آنے صدیق دی بڑی شان ہے تواڈی تمہاں دی بڑی شان ہے اللہ نے تانوں بڑی عزت دے مقام عطا کیتی ہے آ میں تانوں دسنا تہاڈا تمہاں دا کنا مقام عرض کردے نے سونیا بیان کیتا جائے میرے آقا نے فرمایا لو ان البحار اصبحت مدارا والاشجار اقلاما وآل السماوات والارض کتابا میرے آقا نے فرمایا صدیق علی تانوں اللہ نے دی شان دیتی ہے اگر دنیا دے شجر کلمہ بنا دیتے جان دنیا دے سمندرانوں سیاہی بنا دیتا جائے زمین و آسمان تختیاں بنا دیتا جائے یا جزو الفضل کی ماں صدیق نہ تیری شان مک سکتی ہے علی نہ تیری شان مک سکتی ہے فرمایا اگر زمین و آسمان نو تختیاں بنا دیتا جائے زمین و آسمان دے شجر انہاں نو کلمہ بنا دیتا جائے اور سمندرانوں سے آئی بنا دیتا جائے اس کلمہ ٹوٹ سکدیاں نے سیائی مک جاوے کی پر میرے غلاموں تواڈی شان نہیں مک سکدی حضرت جناب صدیق اکبر آپ دا بھی ہاتھ نبی نے پھڑیا علی دا بھی ہاتھ نبی نے پھڑیا فرمایا تسی دوویں اندر آ جاؤ دوویں دامن رحمت وچ آ گئے دوویں حلقہ محبت نبی وچ آ گئے
حضرت جناب علی المرتضیٰ دے نال صدیق اینی محبت کردے نے، اینی محبت کردے نے، اینی محبت کردے نے کہ آپ دی بارگاہ دی اندر جدوں بھی کوئی فیصلے لے کے لوگ آؤندے سن، لوگ آ کے آندے سن صدیق سی فیصلہ کرو، صدیق فرما دے سن ٹھیک ہے میں عالم قرآن ضرور ہاں، میں عالم حدیث ضرور ہاں، پر برکت شامل ہو جائے گی نبی دے ویر علی نو لے آندا جائے، میں علی دے نال مشورہ کراں گا، اسی مشورہ کر کے فتویٰ جاری کراں گے، جویں علی تے میں مشورہ کراں گے او فتویٰ رائج ہوے گا، او فتویٰ چلے گا جیدے تے مہر پیارے علی دی لگے گی۔ پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، مل کے لگاؤ سارے نعرہ علی دا، پڑھنا قصیدہ حق دے زہرا دا شوہر پیراں دا پیرے، میں کی دساواں کتنا امیرے، زہرا دا شوہر او پیراں دا پیرے، میں کی دساواں کتنا امیرے، تحتو سرا تو عرش اولا تئی سارا قبضہ علی دا، پڑھنا قصیدہ حق دے۔ میں طبیعت انتہائی نساز ہوتے باوجود اپنے آپ نال ذرا برابر ترس نہیں کیتا، اور باویں 2 دن نہ اٹھے پر میں اپنے لو ساری زور ازمائی کی تھی، تسی بھی کرو یار، پڑھو مل کے ساری علی دا قصیدہ بیان کرو، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ، مل کے لگاؤ سارے نعرہ علی دا، پڑھنا قصیدہ حق دے زہرا دا شوہر پیراں دا پیرے، میں کی دساواں او کتنا امیرے، میں کی دساواں او کتنا امیرے، تحت سرات عرش اولا تئی، تحت سرات عرش اولا تئی سارا رقبہ علی دا، پڑھنا قصیدہ حق دے ولی دا، پڑھنا قصیدہ حق دے، سارے سناؤ